مقدر تیرے علامہ احسان، مقدر تیرے علامہ احسان، سنتا استاد جائے جوان، صحابہ نال سنگ رل گئے، بنیا جنت بقی دا مہمان، بنیا جنت بقی دا مہمان، فیصلہ کیتا ہے رب رحمان، صحابہ نال سنگ رل گئے، صحابہ نال سنگ رل گئے، کیتا ظالمان نے گلشن ویران، کیتا ظالمان نے گلشن ویران، کیتا ظالمان نے گلشن ویران، تو رکھے دوویں عظیم انسان، اے صدمہ نہیں بھولنا، پہلے ٹریا حبیب الرحمان، پہلے ٹریا حبیب الرحمان، بعد چلے علامہ احسان، اے صدمہ نہیں بھولنا، مسلک دا جرنیل سی، مسلک دا جرنیل سی احسان الہی، مسلک دا جرنیل سی احسان الہی، قرآن تے حدیث دا ظہیر سی شدائی، قرآن تے حدیث دا ظہیر سی شدائی، اپنے مسلک اور اپنے مسلک دا سی ترجمان، اپنے مسلک دا سی ترجمان، سو رب دین ڈر انسان، صحابہ نال سنگ رل گئے، پہلے ٹریا حبیب الرحمان، بعد چلے علامہ احسان، صحابہ نال سنگ رل گئے، صدام دی صدارت، صدام دی صدارت، صدام دی صدارت کیتا جا خطاب، صدام دی صدارت کیتا جا خطاب، اٹھ کے صدام آکھے خطیب لا جواب، اٹھ کے صدام آکھے، اٹھ کے صدام آکھے خطیب لا جواب، خطاب کیتا جا عربی زبان، خطاب کیتا جا عربی زبان، عراقی سن کے تے ہو گئے حیران، صحابہ نال سنگ رل گئے، کیتا ساری زندگی، کیتا ساری زندگی حق دا اظہار، مسلک اہل حدیث دا اسی پہردار، او مسلک اہل حدیث دا اسی پہردار، اپنے مسلک دا سی ترجمان، ساڈا سونا علامہ احسان، صحابہ نال سنگ رل گئے، اکھ وچ اکھ پا کے کردا سی گل، اکھ وچ اکھ پا کے، اکھ وچ اکھ پا کے کردا سی گل، حکمرانو سن لو فیصلہ اٹل، او حکمرانو سن لو فیصلہ اٹل، نظام چلسی حدیث و قرآن، آکھو انشاءاللہ، نظام چلسی حدیث و قرآن، نظام چلسی حدیث و قرآن، اے آکھے علامہ ابتسام، اے آکھے علامہ ابتسام، علامہ صاحب صحابہ نال جا کے سنگ رل گئے، پہلے ٹریا حبیب الرحمان، بعد چلے علامہ احسان، صحابہ نال سنگ رل گئے، کاموں کی ستا، او کاموں کی ستا، کاموں کی ستا، کاموں کی دا جوان، کاموں کی ستا، او کاموں کی ستا، کاموں کی دا جوان، جنت البقی ستا علامہ احسان، جنت البقی ستا علامہ احسان، مخلص ٹر گئے او قیمتی جوان، اور لوگوں ٹر گئے او قیمتی جوان، کیتا ظالمان بڑا نقصان، صحابہ نال سنگ رل گئے، مقدر تیرے علامہ احسان، مقدر تیرے علامہ احسان، ستا اس جاتے جائے جوان،
صحابہ نال سنگ رل گئے